جلال فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ ذوالجلال چار قسماں اٹھائیاں نے، فرمایا مینوں تین دی قسم ہے، مینوں زیتون دی قسم ہے، مینوں طور سینا دی قسم ہے، تے سونیا مینوں تواڈے پیارے شہر دی قسم ہے۔ اللہ اسی تے او لوگ ہاں کہ تیرے نام دی قسم اٹھا کے کوئی مولوی گل کر چھڑے، تیرے نام دی قسم اٹھا کے کوئی خطیب بات کرے، تیرے نام دی قسم اٹھا کے کوئی علاقے دا چودھری تے لیڈر تے سردار گل کرے، سونیا اسی تے او دی گل منن واسطے تیار ہو جانے ہیں۔ تو تے ساری کائنات دا داتا ہے تے رب العالمین ہے، سونیا اسی بغیر قسمہ تو بھی تیرا آرڈر تیرا فرمان منن واسطے تیار ہے۔ او کیڑی ایڈی اہم بات ہے جدے واسطے ایک دو نہیں کٹھیاں چار قسمہ تساں اٹھائیاں۔ اللہ ذوالجلال فرماندے نے میں چار قسمہ چکے کہہ رہے ہیں، لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ، ایس تو بڑھ کے انسان دی عظمت کی ہو سکتی ہے۔ فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ میں سب نالو آلہ سب نالو سونا انسان نو بنایا، پھر جنوں ہاتھی بنایا ہوئے، جدے نال پیار ہوئے، جدے نال محبت ہوئے، پھر اسی او دے نال خیر خائی دا اظہار کرنے آئے۔ کوئی بندہ اپنے دوست نو اچھا مشورہ دیندہ ہے، انہوں پیار نال سمجھاندہ ہے، خیر خائی ہے نا یار، ایس رائے نہ پویں، اس رات تیری جان خدشات خطرہ، ایس رائے نہ جائیں، اے تو تیرے امتحان شروع ہو جان گے، پریشانیاں تے ازمیشاں آن گیاں، ایس رات نہ جائیں، نہ کاروبار کری، اے دے وچ تینوں نقصان دا اندیشہ زیادہ، اے دے وچ گھاٹے دا تینوں اندیشہ زیادہ، اے کام کر لے پاویں تھوڑا کر لے، اے دے وچ گھاٹا نہیں پے گا فائدہ ہوئے گا۔ یعنی بندہ اپنے دوستی خیر خائی کر دائے۔ مینوں اللہ ذوالجلال دی قسم ہے، او لاہوریو میں تے پھر کہاں گا، او نہ باپ اپنی اولاد دا خیر خواہ نہیں، او نہ پرا اپنی بہن دا خیر خواہ نہیں، او نہ بہنا اپنیاں ویراں دیاں خیر خواہ نہیں، او نہ ماں اپنی اولاد دی خیر خواہ نہیں، جنہ رب اپنے بندے دے خیر خواہ نہیں۔ جنہ پیار اللہ اپنے بندے نہ کر دینے، اس جیسا پیار کائنات اندر کوئی نہیں کر سکتا۔ اللہ ذوالجلال والاکرام اپنے بندے نال محبت فرما رہے نے۔ ماں باپ نے اپنی اولاد نو کدی نرمی نال سمجھان دینے، کدی سختی نال سمجھان دینے، کدی اپنی اولاد نو آندے ہو بیٹا امتحان پترا تیرا سر سے آ گیا، تو گندیاں پیڑیاں یاراں بیلیاں دیاں مجلساں چ بیٹھنا، انہاں نال ٹردا پھرنا، تینوں امتحاناں دی فکر نہیں۔ کدی پیار نال اونوں سمجھان دینے، کدی ذرا سختی کر کے اونوں سمجھان دینے۔ عرش والا رب اپنے بندیاں نال کدی محبت نال انہاں نوں سمجھان دینے، کدی ذرا غصے نال تے سختی نال سمجھان دینے۔ اور قرآن پاک دے ایک مقام دا غور کریے ذرا، اللہ ذوالجلال نے دونوں انداز اختیار فرمائے۔ اللہ فرماندے نے نبئ عبادی
دونوں انداز اختیار فرمائے. فرمایا نبئ عبادی انی انا الغفور الرحیم. سونیا میرے بندیاں نو دسو، میرے بندیاں نو سمجھاؤ مالک کی دساں. فرمایا انی انا الغفور الرحیم، میں بڑا ہی بخشنہار ہاں، میں بڑا ہی غفور الرحیم ہاں. او میرے بندے ویکھی کتے مینوں چھڈ کے کوئی غلطی ہو جائے تے ڈردیاں لامبے چامبے نہ کتے چلا جائیں. اور بعض اوقات ایسا ہو جائے نا بچے کولو غلطی ہو جاندی ہے، باپ کولو ڈردا گھر نہیں وڑدا، بچے کولو غلطی ہو جاندی ہے، باپ کولو ڈردا گھروں باہر رہندا ہے، کسے ان پڑھ تے جاہل یار دے ہتھے چڑھ جاندا ہے. اللہ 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 ذوالجلال والاکرام فرما رہے نے سونیا اپنے انہاں امتیاں نو میرے انہاں بندیاں نو سمجھاؤ. سمجھانا کی ہے؟ ویکھیا جے غلطی ہو جائے، جرم ہو جائے، گناہ ہو جائے، ویکھیا جے کتے ڈر دیا میرے گھر تو دور نہ رہ جایا جے، ڈر دیا میرے غصے تو کتے اگے پیچھے نہ ہو جایا جے. مالک کریے کی؟ فرمایا انی انا الغفور الرحیم. دعوت قرآن و حدیث مرکز جمعیت اہل حدیث پاکستان.